سینوں میں ہے ہمارے، ممکن نہیں مٹانا نام و نشان ہمارا۔ یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم۔ سارے حضرات ایک مرتبہ درود پاک پڑھ لو جی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم۔ اللہم بارک علی جنہ دوستان درود شریف پڑھے ہے وہ سجا ہاتھ کھڑا کرو جی۔ ماشاءاللہ جی، سب نے پڑھ لیا جی، اللہ پاک قبول فرمائے۔ انتہائی واجب المکرم قابل صد احترام معزز محترم سامعین حضرات گرامی قدر، دوستوں بزرگوں بھائیوں، وڑی کے تارڑ اور دور دراز کو تشریف لیان والے دوستوں، برادر مکرم جناب حضرت مولانا قاری محمد فیاض صاحب، انہاں دی محبت بری دعوت ہے، انہاں دے ہی اس دینی گلشن دے اندر دین دی نسبت نال اللہ دے گھر دے اندر تواڈے نال گفتگو، تواڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ میں دعا کرنا اللہ تبارک و تعالی میرا تواڈا سب دا اپنے گھر دے اندر بیٹھنا اپنی بارگاہ قبول فرمائے، اور حضرت قاری صاحب دے سمیت جتنے بھی انہاں دے رفقا، اہل محلہ، مسجد نمازی اس پروگرام دے اندر دامے دل میں سخنے کوشش اور کاوش دے اندر شریک ہوئے نے، اللہ تبارک و تعالی سب نو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرمائے۔ جس طرح کے سب دے علم ہے کہ یہ پروگرام جڑا ہے یہ قرآن کریم دی نسبت نال ہے، سب نے دیکھا ہے کہ کچھ بچیاں نے جنہاں نے اللہ دے کلام نو اپنے سینے چ محفوظ کیتا ہے، سب کہو الحمدللہ۔ انہاں دے سراں تے دستار بندی رومال بننے گئے نے، اور اسی طرح کچھ بچے جنہاں ناظرہ پڑھیا، بہرحال قرآن دے نال نسبت انہاں دی بھی ہو گئی ہے۔ اللہ پاک انہاں نو بھی حافظ بنائے، رب تعالیٰ انہاں نو بھی صحیح معنی دے اندر دین اسلام نو سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ یہ ایک مختصر جی تقریب ہے، چونکہ دنیا ہے کہ میں اکثر کہنا ہونا کہ یہ دنیا بھی فانی ہے تے یہ نعمتاں بھی فانی نے، ختم ہو رہی ہیں، ہمیشہ والی زندگی ہے نہیں۔ کل من علیہا فان۔ سپیکر ہمارے بھائی کدھر ہے؟ اب ٹھیک ہے، آواز آپ ہے، اب ٹھیک ہے، اب آپ نے چھیڑنا نہیں ہے اس کو، بالکل ٹھیک ہے۔ قرآن کریم کہتا ہے کہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ ہر چیز ختم ہو رہی ہے، باقی رہن والی اگر کوئی ذات ہے تو وہ کیڑی ہے؟ اللہ۔ بولو تمہیں پنجابی دی سمجھ نہیں آ رہی؟ میری تے پنجابی بھی تواڈے والی ہے، حافظ آباد دی بولی ہے میری، ٹھیک ہے؟ تے ہمت کرو ذرا تھوڑا جا، تساں میں کافی دیر دا دیکھ رہا حضرت نے بیان کیتا ہے تے تساں چادرہ نہیں آ سکتے، تے اس تو بعد وہ نعت خان صاحب آئے نے، انہاں بھی کوشش کیتی ہے تانوں کوئی ہلان جلان دی، لیکن تواڈیاں ماڑیاں جیاں چادراں ہلیاں جو، لیکن ہے تسی ہالے اوتھے ہی۔ چلو میں کوئی چادراں نہیں لے کے جانیاں تواڈیاں، اج بارش ہوئی ہے، اللہ کرے یہ رحمت دی بسے ہر جگہ تے، ٹھیک ہے؟ تے بہرحال تسی اللہ دے گھر وچ بیٹھے ہو تے تسی بھی جلسے تے آئے ہو نا سارے؟ جی جی دس چھڑو، میں بھی جلسے تے آیا، تے میں جلسے تے آیا تے میں بول رہا تے تسی کیوں نہیں بول دے؟ تواڈی کوئی ناراضگی کری اتنے کسے نال؟ بولو اے دسو کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دا نام آئے تے سب نے کی کہنا ہے؟
سارے بولو درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم. بچے نہ بولن بڑے حضرات جڑے نا اے جڑے گل سمجھ رہے نے او. تے ہن دسو کہ جے کوئی جملہ اچھا لگے میں قرآن دے حوالے نال چند گلاں کرنیاں نے انشاءاللہ تے دل تے اثر کرے تے پیار نال سب نے کی کہنا ہے سبحان اللہ. بولو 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 سبحان اللہ. اے جڑے ساڈے تبلیغی بھائی نے نا اے جڑے گھر بار چھڈ کے تے اللہ دے دین واسطے گھروں نکل جاندے نے لوکاں نوں نماز تے لاؤن واسطے روزے دی پابندی کراؤن واسطے تے جناب رمضان آ رہا ہے او دے استقبال دی تیاری واسطے. اے ساڈے بھائی کہندے ہوندے نے کہ جڑا بندہ ایک مرتبہ سبحان اللہ کہندا ہے اللہ او دے نام دا جنت دے اندر کھجور دا درخت پیدا فرما دے. سبحان اللہ. تانوں چاہیے نا درخت؟ جی جی. کوئی نہیں حالے ادھے بندے بولے ہو. ایک منٹ مینوں لگدا میرا سارا ٹائم تانوں بلان شلان تے لگ جانا ہے تو اس تو بعد پھر اساں دعا کرا چھڑنی ہے. ایک باری سارے ساتھی اپنی بیداری دا ثبوت دیو تے توجہ دا ثبوت دیندیا ہویا پیار نال سارے آکھو سبحان اللہ. ماشاءاللہ اللہ اس کا تانوں اجر عطا فرمائے. میرے معزز سامعین محفل ہے قرآن پاک دی. قرآن کریم دی محفل دے حوالے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان ہے. حضور فرماتے ہیں کہ جیڑا بندہ قرآن کریم دے نسبت نال سجن والی محفل دے اندر یا جس محفل جو قرآن دی تکمیل دی گل ہوئے او دی عظمت دی گل ہوئے جیڑا بندہ او دے وچ شامل ہو جائے شرکت کر لے اس بندے دے اتے اللہ دیاں رحمتاں دا نزول شروع ہو جاتا ہے. سبحان اللہ. اسی تے میں سارے اس محفل دے اندر قرآن دی نسبت نال آئے ہاں تے اللہ دیاں رحمتاں نوں اپنے عبادت چوں کرا دے. اے ویکھو یہ حال ہے کہ انہاں نوں وکھریا وکھریا کر دیو نہیں تے انہاں دیاں گلاں پھر شروع ہو جاندیاں. تشریف لایا ہوا تاکہ بیان صحیح ہو جائے بچے اگے سارے بیٹھے. چلو خیر ہے وہ ہن جتھے بیٹھے نے انہاں نوں تکلیف نہ دیو بس بالاں نوں ذرا چپ کرا دیو تے میں جڑی میں کہڑا ساری رات تقریر کرنی اے دو چار گلاں تواڈے نال کرنیاں نے. حاضری قرآن دی محفل ساڈی ہو گئی ہے تے حصہ پہ گیا ہے. اللہ سانوں اس دا اجر عطا فرمائے. دوستو قرآن کے حوالے نال میں گل کرنا چاہنا حدیث پاک ہی چاہتا ہے. نبی علیہ السلام فرماتے ہیں کہ اے جڑا نا قرآن اے دے ایک حرف پڑھن دے نال اللہ بندے جڑا پڑھدا ہے او دے نامہ اعمال وچ 10 نیکیاں درج فرما دیندے نے. سبحان اللہ. کتنیاں نیکیاں؟ 10. میں اگر لفظ نیکی تے گل کراں میں اگر نیکی تے گل کراں دی ایک مثال میں دینا انہاں نوں چوک کرا دیو. مثال ہوندی ہے قیامت والے دن اللہ نے قیامت کا منظر قرآن وچ پیش کیتا ہے. ہر بندہ قیامت والے دن صرف اپنی فکر اندر مگن ہوئے گا کسی نو کسی دا کوئی احساس نہیں ہوئے گا. حتیٰ کہ قرآن نے کہا یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. قیامت والے دن لوگ فرار ہون گے نسن گے ایک دوجے تو تے کچھ لوگ یہ گل کہن گے کہ یا اللہ پاک اس اوکھے دن دے اندر ساڈے بدلے بشک ساڈے پیو نو پھڑ لے. تو جو ہے اللہ سچا ہے تے رب نے آن والے وقت نو پہلے دس چھڑیا کہ ادو انج ہونا ہے. ایڈے اوکھے دن دے اندر دنیا دے اندر خونی رشتہ نہیں بندہ تڑپ جاتا ہے لیکن قیامت والے دن کوئی کسی دا ساتھ نہیں دے گا. ہر بندہ ایک دوجے تو فرار ہوئے گا. تے یا اللہ کوئی ہے جڑا اوتھے بھی کسی دے کام آوے؟ اللہ فرماتے نے ہاں ہے وے. وہ کون ہے؟ فرمایا قرآن دا حافظ. سبحان اللہ. قرآن دا حافظ یہ کیویں کام آوے گا؟ وہ ملتی ہے نا روایت کہ اللہ پاک حافظ قرآن ایسے بندے لین چ لگے ہون گے تے ہون کے یہ گل یہ جڑی حدیث ہے نا یہ کافراں دے متعلق نہیں ہے. کافر تے جہنم وچ جان گے انہاں تے اللہ دی بغاوت کیتی ہوئی ہے. آواز پھر ختم ہو گئی ہے. انہاں تے رب دی بغاوت کیتی ہوئی ہے. جڑے ہون گے مسلمان لیکن گناہگاری دی وجہ تو اللہ پاک
انہوں نے ناراض ہو گیا ہوئے گا وہ ہن کھڑے ہون گے تے اللہ انہوں نے کہے گا ہاں بھائی کتھے جانا جے وہ سارے کہن گے یا اللہ جہنم وچ تے کوئی نہیں جانا چاہتا اسی جنت وچ جانا چاہنے ہیں تے اللہ کہن گے جنت وچ جان دے تواڈے اعمال ہی کوئی نہیں تو میں جنت وچ کیویں کرنا میں نہیں بھیجنا میں تواڈے کول 1,24,000 نبی کر لے تے پھر آخری امت کی تے شان ہے وے کہ نبی علیہ السلام 63 سالہ زندگی گزار کے چلے گئے تے قرآن تے باقی ہے نا سبحان اللہ تساں کیوں قرآن تو دوری اختیار کی ہے یہ دے وچوں ہر چیز تو لبنی سی لیکن تسی یہ دے تو دوری اختیار کر کے مینوں ناراض کیتا ہویا ہے لہذا تسی جہنم میں جاؤ گے یہ اینج کر کے لین بنا کے نا بندے ٹور پہن کے میں ایک مثال دینا تے اللہ پاک کہن گے 1 منٹ ذرا کھلو جاؤ سبحان اللہ سبحان اللہ 1 منٹ ذرا کی کرو رک جاؤ کھلو جان گے اللہ کہن گے تہاڈا دل کی کردا ہے یا نا دل تے کردا ہے تو جنت وچ کھالدا ہے تیرا کی جانا ہے سبحان اللہ سبحان اللہ تینوں کیڑا کسے پوچھنا ہے تو ہے مرضی دا مالک ساڈے تے رحم کر مہربانی کر عنایت کر معافی دے اللہ کہن گے انج نہیں میں چھڈنا جے چاہتے ہو میں تانوں معاف کر دیاں تے تہاڈی برادری دا ایک بچہ میرے قرآن دا حافظ بنیا ہے سبحان اللہ تسی حافظ بنے یا ناظرہ پڑھیا تساں انہاں ناظرہ پڑھیا حافظ کیڑے نے پھول گلاب دے جنہاں ناظرہ پڑھیا وہ پڑکی ہوندے نے تے جنہاں حفظ کیتا وہ چپ کر کے بیٹھے نے حالانکہ انہاں نوں منظر یاد کرنی چاہیے کہ رمضان آ رہا ہے رمضان دی تیاری ایویں تے نہیں ہوتی کسی ایک حافظ کا مجھے نام بتائیں حسنین ٹھیک ہے حسنین ہے نا جس بچے نے حفظ کیا ہے کھڑا ہوئے گا حسنین اللہ کہن کے گل سنو اوے جے تسی جنت وچ جانا چاہتے ہو میں کسے دے باپ دے آکھے نہیں لگنا کسے دی ماں دی گل نہیں مننی کسے دے چاچے دی گل نہیں مننا گا مینوں اگر حسنین آکھے گا تے میں چھڈ دیاں گا سبحان اللہ کون آکھے گا حسنین لیکن ایک گل ہن حسنین ہسدا ہے لیکن حقیقت دے اندر یہ روایتاں میں مفہوم پیش کر دیں کیونکہ حسنین جدوں پہلے دن مسیح تے آیا سی نا تے یہ تے صرف حسنین سی تے جدوں یہ واپس کیا ہے سبحان اللہ مجمع جو بسم اللہ دی آواز آئی ہے چلو سیودی گل کر لینے یہ نے صرف بسم اللہ پڑھی تے واپس کیا ہے نا تے اللہ نے فرشتیاں نوں یہ گل آکھی ہے کہ ہن ایدیاں پیراں تھلے تواڈے پر ہونے چاہیے نے سبحان اللہ ایدیاں پیراں تھلے تواڈے پر ہونے چاہیے نے یا اللہ ان اکھاں بھی ہو نے نک بھی ہوئے جدوں کیا سی ہاتھ بھی ہوئی نے پیر بھی ہوئی نے سینہ بھی ہوئے بدن بھی ہوئے کپڑے بھی ہوئے ٹوپی بھی ہوئی پائی سو تے دے اندر تبدیلی کیڑی آئی ہے اللہ کہندے نے بدن دے اندر تبدیلی نہیں آئی غور کرو اے دی زبان دیکھو اے دا سینہ دیکھو قلب و جگر دے اندر میرے قرآن دا پیار رچ گیا ہے میں اعلان کرنا جیڑا میرے قرآن دا بن جاندا ہے میں اودی عظمت بلند کر دینا مقام دیتا ہے قرآن دی وجہ تو دیتا ہے سبحان اللہ میں برادریاں نوں کی جانا کوئی جٹ تے اپنے کام کوئی رانا تے اپنے کام وہ سارے ایک دوجے نوں ویندے نے کوئی گجر تے اپنے کار کوئی چٹھا تے اپنے کار کوئی مہر تے اپنے کار کوئی وٹو تے اپنے کار اوے خبردار من الذی یشفع عنده الا باذنہ سبحان اللہ اللہ کہندے نے اس دن کسے نہیں بولنا میرے سامنے اس دن کسے نہیں بولنا صرف اونے بولنا ہے جنوں میں کہنا ہے سبحان اللہ جنوں میں کہنا ہے شہید بھی بولن گے سبحان اللہ تہاڈی سبحان اللہ نہیں نکلنی اج میں جو مرضی کرنا تساں بھی میرے شاکے صحیح رمضان دا استقبال کرتے ہو کہ روزے آ رہے ہیں سارے تکاف بھی انج ہی پہنا ہے تے ہن بھی انج ہی پہنا جاگ رہے ہو تسی بڑی توجہ ہے تو تھوڑی جی ہمت کرو ہے توجہ ہاتھ کھڑے کرو ہاں جنہاں دی کوئی نہیں بڑے کہنے چاہتے ایک بندے اچھا ہن جنہاں دی توجہ ہے ذرا ایک کری پیار نال آکھو سبحان اللہ ماشاءاللہ چلو میں ہے بالکل ابتدا چاہ توحیدی گفتگو ایک اور دعا دینا یا اللہ جڑا بندہ ہور اونچی سبحان اللہ کے اونوں بیت اللہ دا طواف نصیب کرا دے ماشاءاللہ جزاک اللہ آؤ دوستو
قرآن کریم کی عظمت پہ ایک جملہ دے کے میں تمہید چھوڑتا ہوں. یا اللہ ایک قرآن ایڈا حل ہے کہ تم ایدی نسبت نال بندے ہی چھڈی ہے انہیں. سبحان اللہ. ایدی نسبت نال بندے بھی بات کری ہے انہیں. اللہ فرماتے ہیں یہ بڑا حل ہے, یہ بڑی عظمت حل ہے, یہ بڑی شان حل ہے, یہ بڑے مقام حل ہے, یہ بڑی بلندی وال ہے. وہ دی مثال میں اگر چل نال دیاں شاید تیری سمجھ چ نہ آوے. میں قرآن دی عظمت دی مثال اگر پھول دی خوشبو نال دیاں شاید تیری سمجھ چ نہ آوے. میں اگر قرآن دی عظمت دی مثال فلک دی بلندی نال دیاں شاید تیری سمجھ چ نہ آوے. میں اگر قرآن دی عظمت دی مثال اے جناب والا دنیا دی وسعت نال دیاں تیری سمجھ نہ آوے. میں مثال دینا ایک قرآن خدا دا کلام ہے, مصطفیٰ دے سینے تے اترن والی کتاب ہے. 1,24,000 کم و بیش نبی رب نے بھیجے دنیا تے, لیکن اللہ پاک نے قرآن کسے نبی نو نہیں دیتا. بے شک. قرآن کسے نبی نو نہیں. حالانکہ قرآن موجود سی. بے شک. قرآن خود اپنے بارے دستا ہے بل ہوا قرآن مجید فی لوح محفوظ. یہ قرآن تو لوح میں محفوظ تھا, لیکن اللہ نے قرآن کی سنبھالا کہ حضرت موسیٰ نے منگیا بھی سی. موسیٰ علیہ السلام نے جب قرآن دی عظمت دی گل سنی, حضرت موسیٰ نے یاد ہے مینوں دے چھڑ. قاری فیاض صاحب ادھر آ جاؤ, ہوں تو واپس نہیں جانا, وہ چلے گئے مہمان سارے. چلو کم مکا توجہ ہے بھائی, ماشاءاللہ. ذرا ایک بار سبحان اللہ. سبحان اللہ. ذرا توجہ کرنا, میں یہ گزارش کرنا چاہنا دوستو. اے دیکھو نا, اللہ کہتے ہیں کہ 1,24,000 نبی آئے نے, میں قرآن کسی کو نہیں دیتا. سانو پیدا کنے کیتا ہے اللہ نے. پیدا کنے کیتا ہے اللہ نے. قاری فیاض صاحب انہاں دا نام ہے, امیر معاویہ میرا نام ہے. رب نے جیڑی اکھ مینوں دتی ہے سبحان اللہ. وہ قاری صاحب نو نہیں دیتی. تے جیڑی قاری صاحب نو دتی ہے وہ مینوں نہیں دیتی. اللہ یہ کیوں کیتا ہے؟ اللہ فرماتے ہیں کیونکہ میں پہلو بنایا چہرہ, سبحان اللہ. پھر اس چہرے دے مطابق او اکھ دتی ہے جیڑی تیرے چہرے تے سج جائے. سبحان اللہ. پنجابی جو اور گل کرنا ہوئے, جیڑی تیرے چہرے تے سونی لگے, جیڑی تینوں پھب جائے, میں وہ اکھ دتی. 1,24,000 انبیاء کلے نے قرآن کسے نو نہیں دیتا, کیونکہ بلال دی ظلم دی مصطفیٰ نو پھب دیئے. قرآن میرے مصطفیٰ نو پھب دائے نہ. میں ہوئے گل کرنا, باقی نبیاں نو صرف نبوت چچ دیا نے, میرے مصطفیٰ نو ختم نبوت سج دیئے. میں بھی متھے ویکھ کے ٹکے لانا. سبحان اللہ. یہ کہتے ہیں رب بھی متھے ویکھ کے, جے تھوڑا جہا جاگو تے ایک باری سبحان اللہ آکھو تے اگلا جملہ سبحان اللہ. میں یا اللہ ایڈی عظمت تے شان والا قرآن مصطفیٰ نو دتا ہی تے مصطفیٰ دے سینے دے وچ فٹ کر دتا ہی. اللہ فرماندے نے سنو, آؤ میں تانوں ایک ہور گل سناواں. لو وچوں قرآن نو چکیا تے نبی دے سینے دے وچ رکھ دتا, تے ہجرت دی رات سڑے قرآن نبی نو چکیا تے صدیق دے موڈیاں تے با دیتا, ابو بکر دے موڈیاں تے با دیتا. تے پھر ویکھو قرآن خود کی کہندا ہے, اللہ دا قرآن کی گل کردا ہے. توجہ, الہ العالمین نے اعلان فرمایا. سبحان اللہ. اللہ فرماتے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم, میرے محبوبہ تیرے تو قبل اس کائنات دے اندر اسا 1,24,000 نبی بھیجے نے, پر اسا قرآن کسے ہور نو نہیں دیتا, کیونکہ قرآن دے حروف, قرآن دے جملے, قرآن دیا آیتاں, قرآن دے رکوع, قرآن دیا منزلہ, قرآن دے سپارے اس چیز دا تقاضا کر دینے کہ جی میں قرآن خود لا رہے ایویں اس قرآن نو پڑھن والی زبان بھی کوئی بے عیب ہونی چاہیے. تے اے دا مطلب اے نہیں کہ باقی
عظمتی کرنی ہے. کیسا منظر ہوئے گا, کیسا نظارہ ہوئے گا کہ جدو سرور کونین تیرے تے میرے محبوب سیدنا و مولانا حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام آپ 40 سالہ زندگی گزار کے اپنے گھر وال آئے نے تے آ کے میرے آقا کہندے نے میری خدیجہ جی کملی والے جی محمد کریم کی حکم ہے. حضور فرماندے نے خدیجہ آ میں تیرے نال بڑی ضروری گل کرنا چاہنا. ویکھتے صحیح نا اللہ نے لوکاں نو عظمتاں عطا کیتیاں نے پر اے رب دا نام لینا بھی پسند نہیں کردے. اللہ نے رحمت دی صورت دے اندر بیٹی عطا کیتی ہے, اے بیٹی نو زندہ دفن کری جاندے نے. رب نے اے دی عظمت دیا قسماں اٹھا کے قرآن چ اعلان کیتے ہوئے نے پر اے انسان اے 360 بت بیت اللہ دے وچ رکھ کے اے سجدے بھی انہاں نو کری جاندا ہے, رکوع بھی انہاں نو کری جاندا ہے, اے نظراں بھی او دے نام دیاں, نیازاں بھی بتاں دے نام دیاں. تے میں محمد نو انہاں انساناں دا اے رویہ پسند نہیں آوندا. آقا جی تسی تے پیدا ہوندے ہی نبی ہو تے پھر بول دے کیوں نہیں, تسی گل کیوں نہیں کردے. مینوں انج لگدا ہے میرے آقا کہندے نے میں کیویں بولاں, میں او دا نبی ہاں تے نبی او دی مرضی تو بغیر نہیں جے بولدا. توجہ طالب علم تے میرے آقا کہندے نے خدیجہ لیا ذرا مینوں تھوڑا جہا پانی تے کھجوراں دے دے تاکہ میں مکے دی اس وادی نو چھڈاں تے میں غار دیاں تنہائیاں ول جاواں. حافظ آباد دے رہن والے وڑی کے تارن دے رہن والے جے توجہ ہوے تے آ میں تینوں انہاں راہاں دا دیدار کراواں. میں اس راہ دی گل نہیں کردا کہ جتھے پیر دا گزر ہویا ہوے, میں اس راہ دی گل نہیں کردا جتھے مشیر دا گزر ہویا ہوے, میں اس راہ دی گل نہیں کردا جتھوں پرائم منسٹر صاحب لنگے ہون. میں تے اس راہ دی گل کرنا کہ جتھوں آمنہ دا چن گزریا ہویا جے, میں اس راہ دی گل کرنا کہ جتھے عبداللہ دے در یتیم دے پیر آئے نے. میں اس راہ دی گل کرنا کہ جتھوں بدر الدجا گزرے نے. قدم قدم پہ برکتیں نہیں انج میں شعر نہیں پڑھتا ہوں سبحان اللہ. قاری نے تو میرے 100 روپیہ دے چھڑیا تے باقی سبحان اللہ تو پہ ڈردے رہے کہ 100 روپیہ نہ کہنا پہ جائے. قاری صاحب تواڈے بندے تواڈا مجمع اللہ کرے تھوڑا جہا بولن سبحان اللہ, بول اچھی سبحان اللہ. جب تواڈی سبحان اللہ بڑے بندے نے جڑے حالے بھی نہیں پہ بولتے, چلو وہ وے تیرے نال دا کام چلائی ہوندا خیر. توجہ یار توجہ, میرا جی کر دے میرا دل کر دے کہ تسی سارے بولو تاکہ سب دے رحمت نازل ہوے. ہن کرو توجہ. قدم قدم پہ برکتیں نفس نفس پہ رحمتیں, جہاں جہاں سے وہ شفیع آشیاں گزر گیا اور جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہی شہر ہوئی. جہاں جہاں گزر گیا میرے آقا نے تھوڑا جہا پانی لے لیا, کھجوراں لے لیا کہ میرے نبی چل پے. ٹردے ٹردے اے غار دیاں تنہائیاں ول پہ جاندے نے تے بڑی کے تارن دے رہن والے جے تیری توجہ ہوے تے اگلا جملہ دینا چاہنا. اے میرے رب کریم تیرا نبی غار ول جو پیا جاندا ہے, اے ربا غار وچ تے ہنیرا بڑا ہے تے مکے دے اندر روشنی بڑی ہے. تیرا نبی ہنیرے چھڈ تیرا نبی روشنیاں چھڈ کے ہنیرے ول کیوں پیا جاندا ہے. اللہ فرماندے نے اس لیے پیا جاندا ہے کہ میں اس مصطفیٰ نو دنیا دے اندر بھیجیا ہی ہنیرے مٹان لئی ہے.
مٹائے گا پھر اعلان ہو جائے گا فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا سبحان اللہ مبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اے میرے محبوب تو آنا ذرا غار دے اندر اپنے قدم تے لانا غار دیاں تنہائیاں دے اندر تو ذرا اپنے پیر تے لانا توجہ میں ایک جملہ دینا چاہنا میں کیا میرے رب کریم تیرے نبی دا قدم لگے گا غار دے اندر پھر کی ہوئے گا اللہ فرماندے نے میرا نبی غار چ جائے گا اے دے پیچھے قرآن بھی آئے گا اے دے پیچھے قرآن بھی آئے اتنی دیر تک تے قرآن آیا ہی نہیں جنی دیر تک مصطفیٰ نہیں ہے بول چھڑو نہیں آیا جنی دیر تک کمری والا نہیں آیا اتنی دیر تک قرآن نہیں آیا قرآن تے موجود سی بولو قرآن موجود موجود سی لیکن رب نے کلیا نہیں کیوں کیونکہ اللہ نو پتا سی کہ مولوی تے کرسی تے بیٹھ کے آسانی نال پڑھ لے گا پیر تے اپنی خانقاہ وچ بیٹھ کے آسانی نال پڑھ لے گا شب زندہ دار بھی اینو بڑی آسانی نال پڑھ لے گا لیکن جدوں مکے دے وچ ایدے پڑھن دی لوڑ پینی ہے تے اگوں پتھر وجنے نے تے پتھراں دا جواب کسے مولوی کولوں نہیں دتا جانا شب زندہ دار کولوں نہیں دتا جانا پیر کولوں نہیں دتا جانا اے جواب میرا مصطفیٰ دے گا کہ کیویں دے گا میرا نبی قرآن سنائے گا جواب جو دشمن پتھر مارن گے سونا پتھراں دا جواب پتھراں دی صورت اندر نہیں دے گا بلکہ کہندا جائے گا کہ پتھر مار اے بالیا یارا جے میرے والے آویں میں ایسا سینے تے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں میں ایسا سینے تے نال لگاواں تو کدی نہ دوزخ جاویں اور جس دا نام سبحان اللہ سبحان اللہ نہیں نہیں کو سبحان اللہ نال کام نہیں چلنا سارے بولو سبحان اللہ یا لگنا سبحان اللہ کہ انہوں ہن مدینے لے جا سبحان اللہ یا ہولی بولے وہ پیدل جائے سبحان اللہ دیکھو ہن پیدل سواریاں کنیاں نے تے ایروپلین تے بیٹھن والے کنے نے توجہ جہاز تے بندے بہنا ہوئے تے دل وچ ایکو ہی تڑپ رہندی ہے کہ اب تک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آجا پتر آجا یہ ہی بچے تھی سبحان اللہ اللہ تینوں دین دا عالم بنائے آمین یہ بچہ پیسے دیتا باقی ہستے نے سبحان اللہ توجہ ہے دینا چھڑو آؤ پھر ایک اشارہ دینا جاواں توجہ ذرا محبت والا شعر ہے اب تک بھائی جان تھوڑی سی آواز ہی کھول دے پتہ نہیں سپیکر آٹومیٹک اپنے آپ ہی بند ہو جاتا ہے اب تک مجھے طیبہ کے نظارے نہیں بھولے سبحان اللہ اب تک مجھے طیبہ کے نظارے نہیں بھولے وہ مسجد نہیں بھولی
کبھی بند سمندر نہیں ہوتا قرآن کہا قلب محمد پہ اتر کر ہر ایک نبی صاحب کوثر نہیں ہوتا ہر ایک نبی صاحب کوثر نہیں ہوتا غار وچ میرے آقا بیٹھے ہوئے نے حضرت جبرائیل آ گئے آ کے میرے نبی دے سامنے کھڑے ہو گئے پہلا تعارف کرا دیتا انا جبرائیل وانت سبحان اللہ وانت محمد الرسول اللہ سبحان اللہ کہندے نے کہ میں ہاں جبریل میں کی ہاں جبرائیل اللہ دا منتخب کیتا ہوا فرشتہ تے فرشتیاں دا بھی سردار جبرائیل تے تیرا تعارف بھی تینوں میں ہی دس جانا میں ہاں جبریل تو ہے اللہ دا رسول سبحان اللہ نبی علیہ السلام نے اج کر کے غور نال دیکھا حضرت جبریل حضور علیہ السلام فرماندے نے ٹھیک ہے یہ تعارف ہو گیا ہن اگلی گل تے حضرت جبریل کہندے نے اقرا سبحان اللہ سبحان اللہ بولو سبحان اللہ سبحان اللہ جنہاں نوں قرآن نال پیار ہے او آکھو سبحان اللہ اقرا امر دا صیغہ ہے اے دا معنی تے مفہوم ہی اے وے کہ پڑھ سبحان اللہ جے اے دا مخاطب میرا مصطفیٰ ہوئے تے پھر لفظ ذرا ادب بڑا ہوندا ہے پھر معنی ذرا ادب بڑا ہوندا ہے پڑھیے سبحان اللہ کی کریے پڑھیے پڑھیے حضور علیہ السلام نے کر کے غور نال دیکھیا غالباً مولانا ادریس قادری رحمہ اللہ نے لکھا ہے کہ حضرت جبرائیل نے اینج کر کے میرے نبی دے سامنے ایک تختی کر دی تھی کی تھی اس تختی نے ون اشارہ کر کے کیا اقرا سبحان اللہ کہ اس کو پڑھیے اینو کی کرو پڑھیے پڑھو تو نبی علیہ السلام نے کر کے تختی ار ویکھیا تے ویکھ کے کہندے نے ماں نہ بھی قاری میں تے پڑھیا ہویا نہیں بولو میں تے پڑھیا ہویا نہ میں کسی سکول گیا نہ میں کسی کالج گیا نہ میں کسی یونیورسٹی گیا نہ ہی میرا کوئی استاد ہے سبحان اللہ سبحان اللہ تھوڑا جہا اور بیٹھے ہو سبحان اللہ میں تے تانوں دعا دتی ہے جڑا سبحان اللہ کہ او دے نام دا جنت وچ کھجور دا درخت لگدا ہے جویں کہ تسی آندے ہو تواڈے ٹونڈ لگنے نے ٹونڈ نہ انہاں دے اوتے پتے ہونے نے نہ ڈوکے ہونے نے تے نہ پھاڑ ہونا ہے یار کو تھوڑی جی ہمت کرو اے دیکھو باہر بارش ہے تے میرے پسینہ آیا بیٹھا ہے تے تسی او ماشاءاللہ کہ تاس تو مس نہیں ہوندے چلو کوئی گل نہیں ایک اللہ شکاری فیاض صاحب رکھ کراں گے ٹھیک ہے کل صاحب ٹیشو کچھ نہیں کرتے تھے پسینہ زیادہ ہے نہ وہ بھائی میرے پکھا چنگے رہے ہو بھائی تسی میں جی میں صادقہ بعد آیا ہوں اے پکھا چلاؤ رومال کو بابا نواں دا دیا جڑا میں نال لے جاواں ٹھیک ہے تو یہ نواں کو نہیں یہ تو جانا بھی نہیں یہ ایتھے کول رکھو ہن ذرا توجہ کرو ہے توجہ ذرا ایک بار سبحان اللہ آپ یوں سمجھیں کہ میں ہوں ابھی آپ کو ابتدائی گفتگو سمجھانے کی کوشش کر رہا ہوں کہ نبی علیہ السلام نے مکے دے حالات دیکھے توجہ 40 سالہ زندگی گزاری مکے دے حالات دیکھے تے لوکاں نال گل نہیں کیتی چپ کر کے غار جا کے بیٹھ گئے تے کچھ لوگ پوچھتے ہیں کہ حضور غار گئے کیوں سن حضور غار دیکھو نا تبلیغی جماعت والے جاندے نے تے اے کیوں جاندے نے بڑے لوگ یہ بھی اعتراض کرتے ہیں جی یہ ادھر کیوں نہیں جاندے انڈونیشیا میں کہ ادھر بھی جاندے نے ایک بندہ مینوں کہندا ہے عیسائیاں کیوں نہیں جاندے تے میں کہ عیسائی ادھر کیوں نہیں ہوندے یہ سوال انہاں دے کر لو آندا جی انہاں تے میں کہ تبلیغی جماعت والے لوگوں کو مسلمان نہیں کرتے بلکہ یہ مسلمانوں کو یہ یاد دلاتے ہیں کہ اللہ کی عبادت کرو ٹھیک ہے نا وہ جڑے بھلی پے نے جدا جدا جماعت والا وقت لگا تے ہاتھ کھڑا چلو تہاڈا بھی لگا ماشاءاللہ تا ٹھیک ہے اچھی بات ہے دیکھو نا وہ کہندے نے کہ جن نے کسی شے دا ذائقہ چکھیا نہیں انہوں کی پتہ ہے کی ذائقہ ہے اوے کدی اللہ دی راہ چ نکلو تے پھر اللہ دی راہ وچ نکلن دے اور بھی بڑے ذریعے نے ہم کہتے ہیں
کہ دین کی خدمت کے لیے تبلیغی جماعت کے ساتھ جاؤ، یہ بھی دین کی خدمت ہے. اور جب کفر سر پہ چڑھے تو پھر خالد بن ولید کی طرح میدان میں آنا بھی دین کی خدمت ہے. وہ بھی کیا ہے؟ دین کی خدمت. یہ سب میرے نبی کے شاگردوں نے کارنامے انجام دیے ہیں. دوستو آؤ ذرا آگے بڑھیے. میرے آقا بیٹھے نے، حضرت جبرائیل کہندے نے اقرا، حضور فرماندے نے مانا بیکاری، میں تے پڑھیا ہویا کوئی نہیں. تے حضرت جبرائیل پھر واپس میں اپنے لفظات کہنا واپس چلے گئے. جا کے کہندے نے ربا تو کہنا جا کے میرے نبی نو کہہ اقرا اقرا، تے تیرا نبی کو کہندا ہے مانا بیکاری، میں پڑھیا ہویا کوئی نہیں. اللہ کہندے نے اے جبرائیل تم تے اقرا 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 کہی جانا ہے، میرے نبی دے سامنے میرا نام بھی تے لینا. حضرت جبرائیل آئے نے آ کے صرف اینی گل نہیں کیتی ہے کہ اقرا بسم ربک الذی خلق. سبحان اللہ. ہن نبی علیہ السلام نے یہ نہیں کیا کہ ماں نہ بیکاری، بلکہ حضرت جبریل نے ایک آیت پڑھی ہے تے اگوں میرے نبی دی زبان چل پئی. یہ تو جملہ بڑا پیارا ہے، یہ سبحان اللہ کو تے پھر دینا ہے. سبحان اللہ. میں کیا پروردگار جبرائیل دا اولا تے اے ثابت پیا کر دے کہ اے تیرا نبی ہے، سبحان اللہ. محمد تیرا نبی. نبی ہے، تے تیرے نبی دی زبان دا چل جانا کی ثابت پیا کر دے. اللہ فرماندے نے جبرائیل دا اولا اے دسے گا کہ محمد میرا رسول ہے، تے نبی دی زبان دا چل پینا اے دسے گا کہ آخری رسول ہے. ہن میرے سونے نے قرآن پڑھیا جے، ہن اے قرآن دی تلاوت تو بعد کسے اور تلاوت دی ضرورت نہیں رہ جانی. حضرت موسیٰ دی امت نہیں تورات دی تلاوت کافی سی، حضرت عیسیٰ دی امت نہیں انجیل دی تلاوت کافی سی، حضرت داؤد دی امت نہیں زبور دی تلاوت کافی سی. پر جدو میرا محبوب غار دیاں تنہائیاں وچوں باہر نکلے گا تے میرا سونا مکے دے چوک جا کے کھڑا ہو جائے گا، سامنے مجمع سارا میرے نبی نے جمع کر لیا. تے ہن میرے آقا علیہ السلام آپ نے سب نو مخاطب کر کے جمع کر کے پہلا سوال کیتا حل وجدتمونی صادقا او کاذبا. اے مکے والےو میں محمد نے تواڈے اندر 40 سال گزارے نے، دسو مینوں سچا پایا یا اے دے برعکس سچا پایا یا مینوں جھوٹا پایا. تے سارے کہن لگے اے محمد آسمان تے چڑھن والے چاند دے سینے تے داغ ہو سکتا ہے، محمد دی سیرت وچ کوئی داغ نہیں ہو سکتا. آؤ جملہ ہے میرے آقا اتھی کھڑے نے تے سارے نے جدو سنیا نا کہ نبی علیہ السلام نے پوچھا ہوا پتر ایک منٹ مہربانی کرو ایک منٹ ذرا. نبی علیہ السلام پوچھتے ہیں میں کیویں دا مینوں 40 سالت پایا جی. تواڈے چ کئی بندے نے جڑے میرے بچپن دے یار نے، کئی بندے نے جڑے میرے جوانی دے ساتھی نے، کئی بندے نے جنہاں میرے نال رل کے تجارت کیتی ہے، کئی بندے نے جڑے میرے اخلاق کو جانتے نے، کئی بندے نے ہیں جڑے میرے اچھی طرح جانتے نے. دسو بھلا میں یہ بڑے مجمع میں بات کرتا ہوں، اس مجمع کے اندر اللہ کرے اچھے اور صاف کرے بندے ہیں ہوں گے، مجھ سے تو اچھے ہیں سارے، لیکن کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا. تو کوئی بندہ یہ دعویٰ نہیں کر سکتا کہ میں نے 40 سال تو بڑی دور کی بات ہے، میں نے 10 سال گزارے ہیں، میرے 10 سالوں میں کوئی عیب ہے تو بتاؤ. کوئی بندہ ایسا نہیں ہے. جے کوئی کسی کا رازدار ہے نا ایک دن کا ایک رات کا بھی وہ بھی آتا میرے تیرا پتہ ہے تو ذرا چوپ بھی کر میں تینوں جاننا ہے. لیکن میرے آقا کھڑے نے، ہائے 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 میرا مصطفیٰ کھڑا ہے. پھر کوئی باہروں بندہ آوے تے او دے بارے لوگ سوچ رہے یار سانو کی پتا تو کیویں دا ہے تے جن نے جنم وچ لیا ہوے. سبحان اللہ سبحان اللہ ہن کی کراں سبحان اللہ سبحان اللہ. بندیاں نوں سبحان اللہ واسطے تیار کریا کرو. سبحان اللہ. کوئی گل نہیں میں کلو لنگ کے آیا ہوں، اگلے جلسے تے اپنے سبحان اللہ والے بندے نال لے کے آواں گا تاکہ پتہ چلے کہ تقریر سبحان اللہ بھی کہی دی ہے. ہن توجہ میرے آقا کھڑے نے، حضور فرماندے نے میں تواڈے وچ اے
میرا میلاد سبحان اللہ وہ چنگی کھچ چاڑ دیو بھائی تسی سبحان اللہ جو ایک منٹ میں کہاں گیا سی بچے نہ بولو بڑیاں نو بولن دیو تسی بولی ہوندے ہو تے بڑیاں دے خیر ہے او جو بول دے نے بڑیاں نو بولن دیو توجہ تو جزاک اللہ اللہ تعالی دا اجر عطا فرمائے ہن گل ذرا میری دھیان نال سننا نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ میں 40 سال گزارے نے میری زندگی ہائے اوے میرا میلاد سبحان اللہ ہن جڑے جڑے میلاد نو مندے ہو آکھو سبحان اللہ انہیں پتہ چلدا ہے میلاد نو منن والے کیڑے تے منکر کیڑے نے ایک منٹ ہنے بندے باہر کڈ لینے نے میلاد میرا میلاد تواڈے وچ ہویا ہے میرا بچپن سبحان اللہ میرا لڑکپن میری جوانی میرا شباب سبحان اللہ میری تجارت میری زندگی دی ایک ایک ادا اوے آسمان تے چڑھن والا سورج بھی ایڈا صاف تے واضح نہیں جڈے میرے 40 سال سامنے نے میری زندگی دی کھلی کتاب تے کسے نو کوئی objection کوئی اعتراض ہے تے گل کرو تے سارے تھوڑی دیر میرے محبوب ال ویکھ کے کہندے نے کملی واجیا تو تے او ذات ہے محمد کریم تیری تے او ذات ہے کہ کوئی بندہ اپنی ساری زندگی لا کے تے تیرے وچوں عیب لبن دی کوشش کرے اور گل کرنے ہاں اسی تے پھر تیرے رشتہ دار ہاں ہلے کیڑا حضور نے اصل گل بیان کی ہلے تے گل ہو رہی ہے نا اسی تے تیرے رشتہ دار ہاں تیرا تے کوئی دشمن آ جائے تے وہ بھی تیرے چوں عیب نہیں لب سکدا کیونکہ تیرے چ عیب ہے ہی کوئی تیرے چ عیب ہے ہائے ہن میرے آقا کھڑے نے تے حضور فرماندے نے میں 40 سال گزارے نے کیویں دا پایا جے سارے کہن لگے پل پل سونا تیرے جہا سونا کوئی نہیں تیرے جہا جمیل کوئی نہیں تیرے جہا حسین کوئی نہیں تیرے جہا اخلاق کوئی نہیں تیرے جہا کردار کوئی نہیں تیرے جہا خلوت کوئی نہیں تیرے جہا جلوت کوئی نہیں تیرے جہا علامہ کوئی نہیں تیرے جہا ہے ہی کوئی نہیں نبی علیہ السلام فرماتے ہیں جی یہ گل تسی من گئے ہو نا تے آؤ ہن میں او گل کراں کہ جیڑی گل کرن لئی رب نے اے سارے مقام مینوں عطا کیتے نے کہ میرے تو کسی نو عیب لب بھی نہیں سکدا وَأَحْسَنُ مِنْكَ سبحان اللہ حضرت حسان کی کہتے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ میرے آقا کھڑے نے دسو مینوں کیویں دا پایا جے سارے کہندے نے تینوں صادق پایا اچھا تینوں امین پایا تیرے جی زبان کسے کول کوئی نہیں تیرے جی اخلاق کسے کول کوئی نہیں تے میرے آقا کہندے نے تسی کہندے ہو میں سب تو اچھا تے سب تو سچا ہاں آؤ پھر دنیا دا سب تو بڑا سچ اج میں محمد تواڈے سامنے بولا او کیڑا سچ ہے فرمایا لا وہ کہڑا کو حافظ آبادی سن یا گجران دے رہن والے سن وہ سن عربی ایک ایک لفظ تے انہاں غور کیتا سمجھ تو انہاں پہلو ہی آ رہی سی تے سارے پتہ ہے کر کے میرے نبی نے تھوڑی دیر ویکھتے رہے ویکھ کے کہتے رہے پہلو تے تو گلاں صحیح کیتیاں نے آ ہن کی آکھے لا جے سپیکر تھوڑا جا میرا ساتھ دے کہ میں حضرت سلطان باہو دے انداز کیا ہی بات ہے سبحان اللہ لا کیے اے لا ایک تلوار ہے سبحان اللہ بولو بولو اللہ کیے تلوار الف اللہ سبحان اللہ سبحان اللہ اے چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی
बूटी है जेड़ी बूटी मेरा नबी लाए ते अबू बकर सुने ते सिद्दीक बन जाए, उमर सुने ते फारूक बन जाए, उस्मान दे कलम विच लगे ते जिन्नू रैन बन जांदे, अली दे दिल विच लगे ते अली एडा प्यारा हो जांदे, अली दे मनण वाले जेड़ी भी महफिल च बैठे होणगे अली दियां अदावां वेख के कहंदे जाणगे कि सोहना लगदे अली वाला। हुण बोले जे खबे पासे वाले पढ़ मैनू पहलों पता होंदा ते मैं उत्थे आके शेर सुनांदा, तुसी एडी मोहब्बत वाले बंदे हो, तवज्जो ओए सोहना लगदे अली वाला। हुण तुहाडी ते सुभान अल्लाह बनदी है, ओए सोहना लगदे अली वाला, ओए चंगा लगदे अली वाला, ओए सारे सहाबा नू सुन ले तू सुन ले हक मन दे अली वाला, हक मन दे अली वाला। चूंकि कल हजरत अली दी आई है, आ मैं इसे गल नू दलील बना के तेरी खिदमत च पेश करा, तेरे गोश गवार करदा जावा। कैसा मंजर होएगा कि जदों मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम आपने अहले मक्का दे सामने रब ने कुरान नू पढ़ना शुरू कर दिता, फरमाया ला इलाहा इल्लल्लाह। पढ़ लो सारे ने ओ जिक्र में जिहदे च इख्तलाफ है, पढ़ना चाहिए ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। सब पढ़ लो ला इलाहा इल्लल्लाह, ला इलाहा इल्लल्लाह। मेरे नबी ने उस महफिल च सुनाया रब दा कुरान। रमजान और मुबारक च लोग तैयारी करदे ना एडा को प्यार करते ने मस्जिदां नाल, मदरसे नाल ते कुरान नाल। नबी अलैहिस्सलाम ने खुद फरमाया ना कि हुजूर फरमाते हैं कि रमजान और कुरान ऐसे है, ये कैसे है? अस्सियाम वल कुरान यशफाअन लिल अब्द। फरमाया कि रोजा और कुरान क़यामत वाले दिन बंदे की शिफात करनगे। रोजा पता क्या कहेगा अल्लाह को क़यामत वाले दिन? अल्लाह पाक के लिए कोई जुबान देगा, ये रोजा के लोग क्या कहेगा, या अल्लाह आ जेड़ा बंदा आया ना आ सूफी हजरत कारी साहब की नाम जोड़ा सूफी साहब मोहम्मद शकीर साहब, चलो इन्हां दा नाम नहीं लेंदे, सारे ही असीं रोजे रखने ने इंशाअल्लाह, इस्तगफार ते नहीं करना ना। या अल्लाह आ जेड़ा बंदा आया ना इन्हें दुनिया ते मेरी कीती है कदर, सुभान अल्लाह। मैं रोजा इन्हें मेरी की कीती है कदर। कदर किवें कीती है? इंज कीती है, सुबह सहरी टाइम उठिया ते इन्हूं पता चलिया कि टाइम आउट हो गया, लंघ गया, लेकिन इन्हें राती इरादा कीता सी रोजा सी, इन्हें क्या मैं रोजा नहीं छड्डना क्योंकि रब दा हुक्म है। ये आ गया ते फजर दी नमाज पढ़ी, कुरान की तिलावत करन लग पिया, थोड़ा जिहा अगे गुजरिया इनू लग गई त्रे, पंजाबी च की आंदे ने प्यास, त्रे लग गई। बाजारों लंघिया ते एक दुकान ते एक बंदे ने मशीन लाई सी ते अंब दा जूस पिया बनांदा सी, मिल्क शेक, दुध सोडा, पेप्सी, ज़म सुभान अल्लाह। एक बंदा लैके बैठा सी, ਇਹਦਾ बड़ा ही दिल कीता है भी कला सी, ਇਹਦੇ सामने पिया सी, दिल च गल आई कि मैनू किहड़ा कोई वेंदा है पिया, एक घुट भर लेने आ। इन्हें अज करके गिलास अल वेख्या, वेख के कहने लगा नहीं तू गिलास है ते रब दा हुक्म ओ मनना मेरा ईमान है। मैं आज प्यास की कुर्बानी दे के, जुबान दे चस्के की कुर्बानी दे के साबित करांगा मैनू अपनी जुबान, अपना जिस्म, अपना बदन प्यारा नहीं, या खुदा दा हुक्म प्यारा है, या मुस्तफा दी सुन्नत प्यारी है। अल्लाह कहणगे हुण तू दस तू की चाहना है, ते रोजा ये अल्लाह कहेगा इहने दुनिया ते मेरी कदर कीती है, अज या अल्लाह तू एदी कदर कर। सुभान अल्लाह। इन्हें मेरी कदर ये की है कि इन्हें मेरे अहकाम की पासदारी रखी है, ते तू एदी कदर ये कर कि मैं तेरे दर ते खलो गया, तेरी इजाजत नाल मैं बोलना, उन्नी देर तक मैं जाना नहीं जिन्नी देर तक तू इनू जन्नत च ना घल्लिया। सुभान अल्लाह।
جو کتنے نہ کر لیا قرآن بھی انجی کرے گا. تاہی حضور نے فرمایا کہ یہ دونوں سفارش کریں گے. بے شک روزہ اور قرآن قیامت کیا کریں گے؟ سفارش. یہ دونوں شفاعت کریں گے, سفارش کریں گے. بہرحال یہ تو عنوان ہے. میں آخری 2 جملے دے کے آپ سے اجازت دیتا ہوں. 2-4 منٹ ہے نا بڑے کو, 2-4 منٹ سنو ذرا. میں گل کمپلیٹ کروں گی نا 2-4 منٹ کی انشاءاللہ میں گل پوری کر دینی ہے. نبی علیہ السلام نے سنایا قرآن دا خلاصہ لا الہ الا اللہ. بولو لا الہ الا اللہ. مکے والے سن عربی جانتے سن, چنگا بھلا جانتے سن, سمجھ گئے سانو سمجھانا کی چاہتا ہے. کہنے لگے اج ہی ڈک لو ورنہ یہ اخلاق نو تے سارا جگ منی آوندا ہے. سبحان اللہ. یہ کردار نو تے سارا جگ پیا مندا ہے. تے اے نہ ہوے کہ یہ اخلاق نو مندیاں مندیاں لوگ یہ احکامات اور قرآن نو بھی اپنان لگ پین. فلہذا اج ہی راہ ڈکو. لوکاں پتھر چک لے, کسے گالاں کڈیاں, کسے ماذ اللہ پاگل کہہ دیتا, کسے مجنوں کہہ دیتا, کسے دیوانہ کہہ دیتا. میرے نبی نے جدو قرآن سنایا لوگی دشمن بن گئے. توجہ کر طالب علم, آج بھی جڑے قرآن دی خدمت کر دے نے دشمنہ کو ڈریا نہ کرو, مدرسہ پا لو. دشمنہ کو ڈریا نہ کرو, مسجد دی خدمت کرو. دشمنہ کو ڈریا نہ کرو, کیونکہ قرآن دی دشمنی لوکا میرے مصطفیٰ نال بھی لائیے. تسی میرے نبی دی شمشیرت, میرے نبی دے صبر نو اپنا دیا ہویا مقابلے تے ڈٹ جاؤ. میرے معزز سامعین, انہاں پتھر مارے, میرے آقا زخمی ہو گئے, کار چلے گئے. تے مومنہ دی ماں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ, آپ نے میرے محبوب نو اپنی گود وچ لٹا لیا. میرے نبی دیاں زلفاں نو میری امی نے اپنیاں انگلاں دے نال سوارنا شروع کر دیتا. میرے نبی دے بدن اطہر تو خون نو صاف کرنا شروع کر دیتا. میرے نبی دیاں زلفاں دے وچوں خاک نو باہر کڈنا شروع کر دیتا. میرے آقا آنسو پہ بہاندے نے تے امی خدیجہ کہندیاں نے یا رسول اللہ کادی پریشانی ہے, کیوں اترو پہ بہاندے ہو؟ حضور فرماندے نے میری خدیجہ ویکھ لا, میں لوکاں نو قرآن سنایا ہے, انہاں مینوں پتھر مارے نے. میں رب دا قرآن سنایا ہے, اے مینوں گالاں پہ کڈدے نے. تے سیدہ خدیجہ کہندیاں نے اچھا میرے محبوب انہاں پتھر مارے نے, کوئی گل نہیں, اے نہیں من دے, کوئی گل نہیں, سارا جگ تہاڈا منکر ہو جائے, میں کلی کہنی ہاں کہ تسی اللہ دے سچے رسول ہو, میں برا نانی ہاں. تے میرے نبی نے پھر اگلے دن اٹھ کے اسی طرح رب دے در والے لوکاں نو لا الہ الا اللہ دیاں ضرباں لا کے بلانا شروع کر دیتا. ایک دن قرآن دی آیت نازل ہو گئی وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ. میرے نبی ہن ذرا قریبی رشتہ داراں نو بلا. میرے محبوب علیہ السلام آپ نے اپنے گھر دے اندر آ کے تے لوکاں دے کھانے دا اہتمام شروع کر دیتا. سب نو دعوت دے دیتی, آؤ اج محمد دے دسترخوان تے کھانا کھاؤ نا. جے توجہ ہوے تے میں کہنا چاہاں گا میرے معزز سامعین کیسا منظر ہوئے گا کہ جدو میرے محبوب دی خدیجہ میرے نبی دی محبوبہ زوجہ سیدہ خدیجہ نے آٹا گنیا ہوئے گا, کیسا منظر ہوئے گا جدو میرے نبی دی زینب نے دسترخوان سجایا ہوئے گا, کیسا نظارہ ہوئے گا جدو میرے محبوب دی رقیہ تے ام کلثوم نے دسترخوان تے برتن سجائے ہونگے, کیسا منظر ہوئے گا جدو ننی فاطمہ نے دسترخوان تے پانی رکھیا ہوئے گا. اور میرے آقا نے سب نو بلایا, حضور بلا کے کہندے نے اے مکے والے ہو, میں جو سب نے کھانا کھا لیا ہے جی, سب نے کھا لیا ہے. حضور فرماتے نے ہن میرا پیغام سنو. فرمایا لا الہ الا اللہ. سبحان اللہ. اور سارے نے کھانا کھادا تے جدوں میرے نبی نے پھر پیغام دیتا نا, جڑا نبوت دا منصب سی, جڑا نبوت دا فرض سی, وہ یہ سی کہ لوکاں نو اللہ ول بلاؤ, لا الہ الا اللہ. جڑا جدی یہ رتبہ بلند ملا, جس کو بھی مل گیا, وہ کہہ رہے نے کیا نا کہ جو عالی ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں,
ہے توجہ؟ ماشاءاللہ جو عالی ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں، سراہی سر نگو ہو کر بھرا کرتی ہے پیمانہ ہے میرے آقا حضور علیہ السلام نے پرے مجمع کھلو کے اعلان کر دیتا لا الہ الا اللہ انہوں نے پتہ کی کیتا بدبختہ نے روٹی شوٹی کھا لے سارے بچوں ذرا چپ کرنا روٹی کھا لے تے ایڈ کر کے دسترخوان دے اوتے پیاں برتناں نو ٹھڈے مار دتے دسترخوان چوک کے تو سانو اس لیے بلایا سی اس کام لیے سانو بلایا سی آخری جملہ اللہ تانوں عمل دی توفیق عطا فرمائے تو سانو اس لیے بلایا سی تے نبی علیہ السلام فرماندے نے اس لیے میں بلایا سی بلکہ رب نے مینوں اس لیے کلیا سی سبحان اللہ رب نے مینوں دنیا تے نبی بنا کے اس کام لئی کلیا کلیا ہے تسی جتنے مرضی بڑے ضدی ہو میرے صبر تو تسی جیت نہیں سکتے سبحان اللہ محمد دے صبر تو تسی جیت نہیں سکتے ہن کھلو گئے حضور فرماندے نے لا الہ الا اللہ انہاں دسترخوان سٹ دیتا نبی علیہ السلام دی بے حرمتی کیتی گھر دی بے حرمتی کیتی ہن انہاں توجڑ پا دیتا مجمع چ تماشا اڑانا شروع کر دیتا قربان جاں میں اپنے نبی دیا وفاداراں تو سبحان اللہ اس محفل دے وچ توجہ اس محفل دے وچوں ایک 8 سال دا بچہ اٹھ کے کھلو گیا سبحان اللہ ہے توجہ ماشاءاللہ 8 سال دا بچہ اٹھ کے کھلو گیا اینج کر کے سارے دے مجمع نوں لوکاں دے وچوں لگدا میرے نبی دے قریب آیا آ کے انہیں میرے مصطفیٰ دا ہاتھ پھڑ لیا سبحان اللہ ہاتھ پھڑ کے کہندا کملی والا انہاں نہیں منیا تے نہ منن میں ماننا سبحان اللہ سبحان اللہ خود جملہ سبحان اللہ سارے پتہ کی کہندے نے لے اے نکا جا بال کی کرے گا اسی بڑے بڑے سردار تینوں نہیں پہ من دے تے آ نکا جا منڈا کی کرے گا اللہ کہندے نے تسی ذرا اس منڈے نو بدل وچ دھیان دیو سبحان اللہ میں تواڈے کے معذرت کردیا ہویا انہاں لفظاں دی اجازت لے لینا پھر کبھی موقع ملیا نا انشاءاللہ تفصیل